اللہ تعالیٰ کی بارگاہ میں دعا ہے اللہ تعالیٰ ہمیں سمجھنے کی اور عمل کی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔ اب آپ کے سامنے حضرت علامہ مولانا پیر محمد جاوید القادری صاحب متعال العالی اپنے ملفوظات حسنہ سے ہم سب کو مستفید فرمائیں گے۔ آپ کی آمد سے پہلے پرزور نعرہ لگائے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، محفل میلاد مصطفیٰ کریم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام حضرات درود پاک باوز بلند پڑھنا شرف حاصل کرو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ آپ صاحب نے جڑی آخر تے حدیث پاک سنائی ہے نا، وہ حدیث پاک سنان دا مقصد یہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا تسی جنہ زیادہ میرے تے درود پڑھو گے تانوں دنیا اُتے بھی تے تانوں آخرت دے اُتے بھی اُنّا زیادہ میرا قرب نصیب ہوئے گا۔ تے اس حدیث پاک تے عمل کردے ہویا باواز بلند پڑھو تے ذوق و شوق نال پڑھو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ آج کملی والا آیا، آج کملی والا آیا، آج کملی والا آیا، آج کملی والا۔ کوئی زبان خاموش نہ رہے اور کوئی پڑھن تو محروم نہ رہے۔ اسی سارے نبی پاک علیہ السلام دے سنا خان ہیں جی، شرمانا ہے تے پیڑیاں گلاں تو، شرمانا ہے تے چگلیاں کرن تو، شرمانا تے غیبتاں کرن تو، شرمانا تے گالاں کڈن تو، لیکن سانوں اپنی زبان کتھے استعمال کرنی چاہیے؟ ذکر خدا دے واسطے تے ذکر مصطفیٰ دے واسطے۔ اس واسطے کہ محفل کوئی عام محفل نہیں، کوئی محفل کرتا ہے کسی دی صدارت دی، کوئی محفل کرتا ہے کسی دی وزارت دی، کوئی محفل کرتا ہے کسی دی قیادت دی، کوئی محفل کرتا ہے کسی دی سیاست دی۔ اسی محفل پہ کرنے ہیں محمد مصطفیٰ دی ولادت دی۔ تے نہ ڈرو تے نہ شرماؤ تے نہ چکو، مل کے بولو آج کملی والا آیا، آج کملی والا آیا، آج کملی والا آیا، آج کملی والا۔ رب نے کرم کمایا، رب نے کرم کمایا، آج کملی والا آیا، آج کملی آیا، آج کملی والا۔ ساری زمین روشن، سب آسمان روشن، ساری زمین روشن، سب آسمان روشن، او دے نور نال ہویا، او دے نور نال ہویا، سارا جہان روشن، او دے نور نال ہویا، سارا جہان روشن، نوریاں نغمگایا، نوریاں نغمگایا، اج کملی والا آیا، اج کملی والا آیا، اج کملی والا آیا۔ آمد نبی دی ہوئی، رب نے لوائے چنڈے، آمد نبی دی ہوئی، رب نے لوائے چنڈے، میلاد دی خوشی وچ اللہ نے منڈے ونڈے، میلاد دی خوشی وچ
اللہ نے منڈے ونڈے جشن رب منایا جشن رب منایا آج کملی والا آیا آج کملی والا قیامت دا دن ہوئے تے اے زمین جتھے شیخ صاحب دا گھر بنیا ہے یہ قیامت والے دن گواہی دے گی یا پروردگار عالم تیرے پیارے محبوب دے دیوانے مستانے شمع نبوت دے پروانے ایتھے بیٹھ کے تیرا بھی ذکر کردے سن تے تیرے محبوب دا میلاد بھی پڑھدے سن تو جدوں اے بے زبان چیزاں نے ساڈے حق وچ گواہیاں دتیاں نا تے قیامت والے دن ساڈا کام ہی گواہیاں تے مک جانا ہوئے ورنہ ساڈے پلے کچھ بھی نہیں ہے قیامت والے دن قیامت والے دن اسی نہ اللہ دے عدلہ نال بخشیاں جانا ہے تے نہ ہی اپنے عملہ نال بخشیاں جانا ہے اے جملہ یاد رکھیا جائے قیامت والے دن اسی نہ اللہ دے عدلہ نال بخشیاں جانا ہے تے نہ ہی اپنے عملہ نال بخشیاں جانا ہے اسی قیامت والے دن بخشیاں جانا ہے تے خدا دیاں فضلہ نال بخشیاں جانا ہے ورنہ ساڑھے پلے کچھ نہیں اے ساڑھے ہتھاں نے ساڑھیاں آنکھاں نے ساڑھے کناں نے ساڑھے پیراں نے اے جسم دے اعضاء نے اور بے زبان چیزاں نے درختاں نے اور اے درو دیوار نے انہاں بے جان تے بے زبان چیزاں نے جدوں قیامت والے دن تواڈے تے ساڈے حق وچ گواہی دے چھڈی نا یا اللہ اے فلانی تھاں تے بیٹھ کے تیرے محبوب دا ذکر کردے سن پئے تے اللہ پاک اپنے پیارے محبوب دے ذکر دے صدقے ساڈے ورگے گناہگاراں نو معاف فرما دے گا اس واسطے ڈرن دی شرمان دی چکن دی ضرورت نہیں تے باوجود میں کئیاں دے منہ بند ویکھن ڈیا وا میں چاہنا کیوں محروم رہندے ہو او جدوں اوتھے باہر گپاں ماریاں ہونا کہ مارنیاں ہونا کسے چوک وچ بیٹھ کے یا دکان دے کسے پھٹے تے بیٹھ کے اس ویلے کوئی بھی نہیں گوارا کردا کہ میں چپ کر رہا ہوں او میرا بھی حصہ وچ پینا چاہیے میں کدھر چپ نہ رہواں میری گل کیوں نہیں ہے میں کیوں نہیں بولیا اوتھے سارے ہی بولدے نے اوتھے سارے گلاں سیاسی جلسیاں جو اونچی اونچی آواز نال تے اپنی باواں نوں تے اپنے ہتھاں نوں بلند کر کے کہندے نے او فلانا لیڈر زندہ باد میرا فلانا لیڈر زندہ باد ایتھے کیوں چکدے ہو پئے انہاں لیڈراں دے نعرے مار دو جنہاں نہ دنیا تے کام ہونا نہ قبر چ کام ہونا نہ حشر چ کام ہونا ہے تے اسی مدینے دے لاڑے تے نعرے کیوں نہ ماریے جنہاں نے ساڈی دنیا تے بھی کام ہونا ہے قبر وچ بھی کام ہونا ہے تے حشر وچ بھی کام ہونا ہے بڑا بولو اج کملی والا آج کملی والا رب نے کرم کمایا رب نے کرم کمایا آج کملی والا آیا آج کملی والا آج کملی والا حضرت تھوڑی جی یاد دہانی کرانی ہے کہ تو گل کر لواں قرآن پاک دی سورت مریم دے وچ اللہ پاک نے ارشاد فرمایا وسلام علیہ یوم ولدت و یوم اموت و یوم ابعث حیا عیسیٰ علیہ السلام نے ارشاد فرمایا سلام ہوئے میرے اوتے سلام علیہ سلام ہوئے بولو سارے بولو سلام ہوئے میرے اوتے یوم ولدتو جس دن میں پیدا ہویا سا اس دن میرے اوتے سلام ہوئے کی معلوم ہویا جس دن اللہ دے نبی پیدا ہون اس دن اللہ دے نبی اوتے سلام پڑھنا اے اللہ دے نبی دی سنت ہے اسی نبی پاک علیہ السلام دی ولادت والی رات نو سحری دے ٹائم تے کھڑیاں ہو کے کیوں پڑھنے ہیں جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند جس سوہانی گھڑی چمکا کا چاند اس دل افروز ساتھ بیلا کو سلام مصطفیٰ جانے رحمت بیلا کو سلام شمع
بز میں ہدایت پھیلا. قرآن پاک نے صاف اعلان کر دیتا کہ جس دن اللہ دے نبی پیدا ہون اس دن اللہ دے نبی دے اوتے سلام پڑھنا اے اللہ دے نبی دی خود سنت ہے. بولو اے خود اللہ دے نبی دی سنت ہے. تے اسی دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی او پیدا تے دنیا تے تشریف لیاون والی گھڑی دے اوتے سلام پڑھنے ہیں. تے سلام نہیں بلکہ لکھاں سلام پڑھنے ہیں. دیکھو سارے زمانے وچوں آدم علیہ السلام تو لے کے یا اس تو پہلے جدوں دا خدا تعالیٰ دی ذات نے سورج نو پیدا کیتا, چاند نو پیدا کیتا, تاریاں نو پیدا کیتا, زمین نو پیدا کیتا, آسمان نو پیدا کیتا, زمانہ شروع ہو گیا. دن رات صبح شام شروع ہو گئے. کدوں دے؟ جدوں دا خدا نے سورج نو پیدا کیتا ہے, جدوں دا خدا نے چاند نو پیدا کیتا ہے, جدوں دا خدا نے تاریاں نو پیدا کیتا ہے. بولو دن رات صبح شام شروع ہو گئے. نہ جانے لکھاں کروڑا سال گزر گئے, زمانے گزر گئے, صدیاں گزر گئیں, سال گزر گئے, مہینے گزر گئے, ہفتے گزر گئے, دن گزر گئے, راتاں گزر گئیں, شاماں گزر گئیں, صبح گزر گئیں, صبح گزر گئیں, راتاں گزر گئیں, دن گزر گئے. یہ 15ویں صدی دا 44واں سال چلدا پیا اور قیامت تک اللہ بہتر جاندا ہے, اللہ دے رسول جاندے نے اللہ دی اطاعت نال کنیاں صدیاں آنیاں نے, کنے سال آنے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام جس صدی دے جس زمانے دے وچ پیدا ہوئے وہ زمانہ سارے زمانے نالوں افضل ہے. گل دی سمجھ نہیں آئی؟ آئیے بولو مل کے کہو سبحان اللہ. مل جل کے سبحان اللہ کہنا, اللہ تعالیٰ دی تسبیح بیان کرنا قرآن پاک وچ آندا ہے. اللہ تعالیٰ نے فرمایا پہاڑو, او پتھرو, او پرندیو, میرے پیارے نبی حضرت داؤد علیہ السلام جدو میری تسبیح بیان کرن تسی بھی انہاں نال مل کے کریا کرو. اللہ تعالیٰ دی تسبیح بیان کرنا, اللہ تعالیٰ دا ذکر کرنا یہ اللہ تعالیٰ نو اتنا پسند ہے کہ اللہ تعالیٰ نے پہاڑاں نو, پتھراں نو, پرندیاں نو حضرت داؤد علیہ السلام دے نام لاتا سی. جدو میرے پیارے نبی داؤد علیہ السلام میری تسبیح بیان کرن او کلے نہ کرن بلکہ تسی بھی انہاں نال مل جایا کرو. تے آپ سب بیان پہ کردے سن نا سبحان اللہ دی فضیلت بیان کرنے سن. ایک حدیث پاک میرے کو بھی سن لو. نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایک مرتبہ سبحان اللہ کہندا ہے اللہ تعالیٰ او دے نام دا جنت دے وچ ایک درخت لا دیندا ہے. ایک مرتبہ کہو گے تے ایک درخت, 2 مرتبہ کہو گے 2 درخت, 3 مرتبہ کہو گے 3 درخت, 4 مرتبہ کہو گے 4 درخت, 5 مرتبہ کہو گے 5 درخت, 6 مرتبہ کہو گے 6 درخت. میری یہ خواہش ہے, میری یہ تمنا ہے جدو تسی محفل میلاد مصطفیٰ وچوں فارغ ہوو اٹھو تے تواڈے نام دے جنت دے وچ درخت نہیں بلکہ درختاں دے باغ لگنے چاہیے. میں عرض کرنا وا کہ سارے زمانے دے وچوں او زمانہ بہتر افضل اعلی وے جس زمانے وچ تیرے تے میرے نبی دنیا اتے تشریف لے آئے سن. سار جس صدی دے وچ جس صدی دے اندر نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے آئے او صدی تمام صدیاں نالوں افضل ہے. جس سال دے اندر حضور تشریف لے آئے او سال سارے سالاں نالوں افضل ہے. جس مہینے وچ حضور تشریف لے آئے او مہینہ تمام مہینیاں نالوں افضل و اعلی ہے. جس تاریخ نو حضور تشریف لے آئے او تاریخ تمام تاریخاں نالوں افضل و اعلی ہے. تے جس رات حضور تشریف لے آئے اور رات تمام راتاں وچوں افضل تے اعلی ہے. تے جس دن حضور تشریف لے آئے او سوموار دا دن تمام دناں دے نالوں افضل تے اعلی ہے. تے جس وقت حضور تشریف لے آئے او وقت تمام وقتاں وچوں افضل تے اعلی ہے. اس مقام تے کسی صاحب محبت نے بڑی سونی گل کیتی ہے کہ انوار دیاں برساتاں نے ایک دوجی نو کہندیاں راتاں نے. انوار دیاں برساتاں نے ایک دوجی نو کہندیاں راتاں نے. اور جس رات دے تڑکے آیا
نبی اس رات دیا کیا باتاں نے جس رات دے تڑکے آیا نبی اس رات دیا کیا باتاں 11 تے 12 ربیع الاول شریف دی درمیانی رات تے سوموار دا بولو سوموار دا تے 11 تے 12 دی درمیانی رات تے ویلا کیڑا سی نور پیر دا ویلا بولو سحری دا ویلا دوجے لفظاں پنجابی جو کہہ لو سرگی دا ویلا جس ٹائم اسی تسی روزہ رکھنے ہاں او سحری دا ویلا تے سرگی دا ویلا رات جا رہی سی دن آ رہا سی اللہ دے محبوب جناب آمینہ دی گود کے اندر تشریف لے آ رہے سا اور اس وقت ہی اللہ پاک نے قرآن پاک میں قسم اٹھائی ہے والعصر منو حضور دے زمانے دی قسم ایک مقام تے خدا نے فرمایا والفجر منو فجر دے ویلے دی قسم اسی تے آج وقت فجر دا ہمیں گزارشہ لیا نہ کوئی سوتا ہے تو ستا پہ ہے نہ انہوں کسی اٹھایا ہے نہ وہ خود اٹھے ہے اذانہ ہو گئیاں نے الصلاۃ خیر من النوم کہنے والے نے کہہ دیتا ہے اس تو بعد درود و سلام بھی پڑھا گیا ہے جماعت بھی ہو گئی ہے سورج بھی طلوع ہو گیا ہے پھر بھی سون والے ستے پہ نہیں یار تسی اپنی قسمت دے اوتے افسوس کیوں نہیں کرتے تو انہوں تے فخر کرنا چاہیے دا سی اسی اس نبی دا کلمہ پڑھنے ہیں جس نبی دا کلمہ پوری کائنات نے پڑھیا ہے میں ہے چھوٹا رہا لیکن گل میں بڑی وڈی کر چھڑی ہے تسی غور نہیں کیتا شاید ساری کائنات نے میرے تے تیرے نبی دا کلمہ پڑھیا روزے ازل تو لے کے ہون تک تے ہون تو لے کے روزے ابد تک میرے نبی دا کلمہ پڑھیا جاندہ سی پڑھیا جاندہ اے تے پڑھیا جاندہ روے گا سوال پیدا ہویا ہے جناب آدم علیہ السلام آئے نوح علیہ السلام آئے شیس علیہ السلام آئے ادریس علیہ السلام آئے ابراہیم علیہ السلام آئے صفی آئے نجی آئے خلیل آئے زبی آئے کلیم آئے تو انہاں دا کلمہ بھی پڑھیا جاندہ سی میں کیا انہاں دا کلمہ انہاں دیاں قوماں نے پڑھیا سی بولو او پہلے نبیوں دا کلمہ انہاں دیاں قوماں نے پڑھیا سی انہاں دیاں قوماں نے اپنے وقت دے نبی دا کلمہ پڑھیا سی تے تسی میں تہاڈے کول پوچھنا انہاں نبیاں نے کدا کلمہ پڑھیا سی سبحان اللہ او تسی کس نبی دے امتی ہو صبح صبح دے ٹائم سے سون والے ہو نیندرا پوریاں کرنے والے ہو رات دے 12 بجے تک تے 1 بجے تک تے 2 بجے تک 3 4 بجے تک حافظ صاحب قبلہ فرما رہے سن اپنا قبلہ درست کرو اپنا قبلہ درست کرو تے ساڈا قبلہ کی بن گیا ہے اے ساڈا قبلہ بن گیا ساری رات انٹرنیٹ دے ہوتے اسی بیٹھے رہنے اے ویکھو اے کئیاں نے اپنا قبلہ بنا لیا اپنا موبائل پہلے کمپیوٹر سی تو ہن ہر جیب دے وچ موبائل بڑھ گیا ہے ساڈا قبلہ وے والدین قبلہ نہیں مانتے لوکی خانے کعبے وال منہ نہیں کردے قرآن پاک وال منہ نہیں کردے موبائل وال دنے ویکھو تے موبائل وال رات نو ویکھو موبائل وال صبح ویکھو موبائل وال شام نو ویکھو موبائل وال اینی تی عقیدت اج ساڈے سننے پر اپنے پیراں نال نہیں رکھدے جنی عقیدت اپنے موبائل نال رکھن دے کی بڑیا موبائل دے وچ کی پیا موبائل دے وچ کم از کم سوچو سمجھو سی جانا کدھر سی جانے کدھر پہ تسی اس نبی دا کلمہ پڑھیا ہے جس نبی دا کلمہ حضرت آدم علیہ السلام نے پڑھیا سی کتے تسی خوش ہے تسی خوش نصیب سو ہے تسی خوش نصیب سو لیکن بندے ہو پہ بد نصیب بندے ہو پہ بدبخت اور انہیں کو بدبخت ہی بننے پہ کہ شیطان بھی پناہ مانگتا ہے شیطان بھی کہنے میں تے ایک سجدہ نہیں سی کیتا آدم علیہ السلام نو تے او بھی تعظیم دا تے او بھی ادب دا تے او بھی احترام دا ایک سجدہ میں آدم علیہ السلام نو نہیں سی کیتا تے او بھی تعظیم دا او بھی ادب دا تے او بھی احترام دا تے تو صبح تو لے کے شام تک 96 سجدے نہیں کردا پیا فجر دا سجدہ تو نہیں کردا ظہر دا سجدہ تو نہیں کردا عصر دا سجدہ تو نہیں کردا مغرب دا سجدہ تو نہیں کردا عشاء دا سجدہ تو نہیں کردا جمعے والے دن جمعے دا سجدہ تو نہیں کردا اونے ایک سجدہ نہیں سی کیتا تے گل دے چلانا دا تاؤ تے جنت دے وچوں تکے مار مار کے باہر کر دے تے قیامت تک لعنتی بولو قیامت تک لعنتی آدم علیہ السلام نو
ایک تعظیم دا سجدہ نہ کیتا تے خدا نے اے حال کر دیتا تے اسی خدا تعالیٰ دی ذات نو کنے سجدے کرنے سن تے کنے سجدے قضا پہ کرنے ہیں صبح تو لے کے شام تک 5 نمازاں دے سنتاں نفل فرض واجب پائیے تے تقریباً 96 سجدے بنتے ہیں تے اسی 96 سجدے چ کنے سجدے اللہ تعالیٰ دی ذات نو کرنے ہیں اے او کاکا بلی خاموش گل سنو کون توجہ ذرا اے تو ہی توجہ کرو ہے تسی بڑے خوش بخت سو اللہ تعالیٰ تو خوش بخت بنن دی توفیق دے لیکن اسی جا کدھر رہے ہیں نہ دنیا داری دا نشہ سانو چڑھ گیا ہے دنیا دے لالچ تے دنیا دی ہرس تے دنیا دے تمے دا اینا کو بھوت ساڈے سراں تے سوار ہو گیا ہے تے سانو 5 وقت دی نماز دی پرواہ نہیں 8ویں دن جمعے والے دن جمعے دے خطبے دی پرواہ نہیں خوش بخت سو خوش بخت بن کے رہو تسی اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دا کلمہ حضرت نوح علیہ السلام نے پڑھیا سبحان اللہ محبت دی زبان کہہ دو میرے سبحان اللہ میں گل تھوڑی جی کوڑی کرن دے نال میں مٹھی بھی کرن دے ہاں سبحان اللہ ذرا مٹھی زبان نال کہہ دو سبحان اللہ اور تسی اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دا کلمہ حضرت موسیٰ علیہ السلام نے پڑھیا سی سبحان اللہ یہ تے حدیث پاک نا حفصہ بیان پہ کر دے سن موسیٰ علیہ السلام نے دعا کی تے یا پروردگار عالم مینوں اپنے محبوب دی امت وچ شامل کر دے میں اللہ دا قرآن پیش کیا کرنا وا نبیاں نے دعا یہ نہیں منگی دعا منگن تو پہلے انہوں نے میرے نبی دا کلمہ پڑھیا سی سارے نبی تے سارے رسول تے سارے پیغمبر میرے نبی دے امتی ہو گئے سن کدو سوال پیدا ہوتا ہے کدو تو ہی پوچھو کدو روزے ازل والے دن جدو خدا دی ذات نے سارے نبیاں رسولاں پیغمبراں دی روحاں نوں اکٹھا کیتا تے اکٹھا کر کے خدا نے فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مصدق لما معكم لتؤمنن به ولا تنصرن آوے گردہ ثبوت لتؤمنن به ولا تنصرن اے میرے نبیوں تے میرے رسولوں تے پیغمبروں میرے نال وعدہ کرو تے پکا کرو میں تانوں کتاب عطا فرماواں حکمت عطا فرماواں کسے نوں انجیل عطا فرماواں کسے نوں زبور عطا فرماواں کسے نوں تورات عطا فرماواں کسے نوں نبی اللہ بنا دواں کسے نوں صفی اللہ بنا دواں کسے نوں کلیم اللہ بنا دواں کسے نوں خلیفۃ اللہ بنا دواں کسے نوں خلیل اللہ بنا دواں کسے نوں ذبیح اللہ بنا دواں کسے نوں روح اللہ بنا دواں کسے نوں کلیم اللہ بنا دواں کسے نوں صدیق اللہ بنا دواں کسے نوں کوئی شان عطا فرماواں کسے نوں کوئی شان تے عظمت عطا فرماواں اے جدوں تسی اپنے اپنے وقت دے اندر دنیا دے وچ جانا ہے جا کے تسی اپنا اپنا کلمہ لوکاں نوں پڑھانا ہے لوکی تانوں چک چک کے سلامہ کردے ہون لوکی تواڈے پیر چومدے ہون لوکی تواڈے ہاتھ چومدے ہون لوکی تواڈیاں دعوتاں کردے ہون لوکی تواڈا کلمہ پڑھدے ہون تواڈیاں شریعتاں دے سکے جاندے ہون تواڈیاں کتاباں دیاں تلاوتاں ہوندیاں ہون تواڈے سارے دے پیچھے ثم جاءکم رسول سارے دے پیچھے ایک میرا آخری رسول تے آخری پیغمبر آ جاوے مصدق لما معکم او سارے نبیاں تے رسولاں تے رسالتاں دی تے سارے نبیاں دی نبوت دی تصدیق کردا ہویا آ جاوے تے تسی کی کرنا ہے لا تؤمنون به ولا تنصرن او کی کرے گا تواڈے سارے دی تصدیق کرے گا تے تسی کی کرنا وے تسی او دے اوتے ایمان وی لیاونا ہے تے او دی مدد بھی کرنی ہے لا تؤمنن به لا تؤمنن به تسی او دے اوتے ایمان وی لیاونا ہے بولو تسی او دے اوتے ایمان وی لیاونا ہے تسی او دی مدد بھی کرنی ہے تے خدا نے فرمایا کیا تسی میرا وعدہ قبول کر لیا ہے قال اقررتم کیا تسی اقرار کر لیا ہے حالانکہ خدا علیم بذات الصدور اے دے باوجود خدا پوچھدا وے پیا قال اقررتم کیا تسی اقرار کر لیا ہے سارے نبیوں سارے رسولاں پیغمبراں نے عرض کیتی قالوا اقررنا قالوا اقررنا ہاں یا اللہ سی اقرار کر لیا ہے سارے نہیں آکھے میرے کہ وہ سارے سبحان اللہ
قالوا اقررنا ہاں یا اللہ اسی اقرار کر لیا وے اسی تیرے نبی دا کلمہ پڑھا گے اسی تیرے نبی تے ایمان لے آواں گے قالوا اقررنا جدوں انہاں سارے نے اقرار کر لیا ہے تے سمجھ لو انہاں نے ساڈے نبی دا امتی ہون دا شرف حاصل کر لیا ہے جو شان ہے احمد پیارے دا نئی شان عالم سارے دا نہیں کوئی مثل سراج دلارے دا پڑھلا میں تانوں او کلمہ پڑھانا وا پیا جڑا سارے نبیاں نے نبی دا کلمہ پڑھیا ہے نبیاں نے سارے نبیاں دے نبی دا کلمہ پڑھیا وے بلند آواز نال ایک واری پڑھ لو لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اے کلمہ اوے جڑا روزے ازل تو لے کے پڑھیا آ رہا ہے تے پڑھیا جاندا رہے گا تے تسی کڈے خوش نصیب ہو تسی کڈے خوش بخت ہو تسی اس نبی دا کلمہ پڑھیا وے جدا کلمہ تمام نبیاں نے پڑھیا سی کڈی خوش نصیبی ہے تے کڈی خوش بختی ہے سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا امتی خوش نصیب ہے بد نصیب بولو بد نصیب تے ہونا بھی نہیں چاہیے بد نصیب ہونا بھی نہیں چاہیے دیکھو سارے نبی رسول پیغمبر میرے نبی دے مبشر نے تے میرے نبی سارے نبیاں دے مصدق نے مبشر دا معنی خوشخبری دین والا مصدق دا معنی تصدیق کرنے والا سارے نبیاں نے ساڈے تے تواڈے نبی دے آن دیاں خوشخبریاں دتیاں تے حضور جدو تشریف لے آئے تے آپ نے فرمایا آدم علیہ السلام بھی سچے نبی سن نوح علیہ السلام بھی سچے نبی سن شیس علیہ السلام بھی سچے نبی سن ابراہیم علیہ السلام بھی سچے نبی سن موسیٰ علیہ السلام بھی سچے نبی سن تے عیسیٰ علیہ السلام بھی سچے نبی سن تصدیق کر دیتی سارے نبیاں دی اس محفل میلاد مصطفیٰ او میں جڑے رب نے روزے ازل دے وچ سجائی سی تے اسی بھی تے وہی کام پہ کرنے ہیں جڑا رب نے کام کیتا سی اللہ نے عرشاں فرشاں تے لایا نے رونقاں اللہ نے عرشاں فرشاں تے لایا نے رونقاں کھیڈا رچایا سونے دے سب پیار واسطے کھیڈال چایا سونے دے سب پیار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے رب محفلا سجائیاں نے سرکار واسطے رب محفلا سجائیاں نے سرکار واسطے محفل میلاد مصطفیٰ وچ آنا بڑی خوش بختی ہے تے خالی واپس جانا انہوں میں کی کمال نہیں کونو گل دی تو ٹیشن دے نہیں پہنچے محفل میلاد مصطفیٰ وچ آنا بڑی خوش بختی ہے تے خالی واپس جانا تو انہوں یہ گل دی سمجھ نہیں آئی آگئی ہے خالی واپس جانا اے ہم تسی آپ ہی اندازہ کر لو خالی واپس جان تو اے مراد نہیں کو لنگر تو بغیر واپس چلا جاوے بولو خالی واپس جان تو مراد اے نہیں کہ لنگر کھان تو بغیر وہ چلا جاوے خالی جان تو مراد اے بھی کہ اے جڑا تو انہوں اللہ دا قرآن سنایا جا رہا ہے حضور علیہ السلام دا فرمان سنایا جا رہا ہے انہوں تسی ادھروں سنو تے ادھروں کڑ دو بس پیان ہوندہ سی پیا بس سنیا سی بڑا مزہ آیا سبحان اللہ ماشاءاللہ کیا باتاں نے اللہ تعالیٰ دی ذات بابرکات سلامت رکھے سنان والیاں نو آکھی یہ یاد ہی کون نہیں
موبائل دی ایک ایک گل یاد رہندی ہے، اے فنکشن کتوں شروع ہونا ہے کتنے ختم ہونا ہے، یہ وچ کی ہے پتہ نہیں وہ کنے فنکشن ہوندے نے، وہ سارے یاد ہوندے نے، لیکن اللہ تعالیٰ دا قرآن تے نبی دا فرمان یاد نہ رکھنا یہ کتنی بد نصیبی تے کتنی بدبختی ہوئے گی۔ میں کہنا ہاں اس محفل پاک دے بانی جناب شیخ لیاقت علی قادری صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، اللہ پاک انہاں دی قبر دے اوتے لکھاں رحمتاں دا نزول فرمائے۔ آمین۔ تسی انہاں دے گھر آئے ہو، انہاں دے رہائش گاہ تے آئے ہو، اے او دیوا وے جڑا کئی سالاں تو شیخ صاحب نے روشن کیتا سی، اور میں ویسے ایک لحاظ نال انہاں دے صاحبزادگان نو داد دواں گا، دعا کراں گا کہ انہاں دے اہل خانہ نے انہاں دے صاحبزادگان نے اس دیوے نو بجھن نہیں دیتا، لیکن دوجے پاس تھوڑی جی کمی ہے، تھوڑی نہیں بلکہ بڑی کمی ہے۔ شیخ صاحب وہ سن 5 وقت دی نماز جتھے کتھے بھی ہوندے سن، جتھے کتھے نماز کا ٹائم ہو گیا ٹرالی کھلاری بند کیتا، ٹریکٹر فوراً وضو کیتا، مسجد جا کے نماز ادا کی، بلکہ کوشش کرتے سن میں جا کے اذان پڑھا، کوشش کرتے سن جا کے میں تکبیر پڑھا، تے مسجد قمر الاسلام دے اندر جدوں رمضان شریف دا مہینہ آندا سی نا تے سحری دے ٹائم تے فجر دی اذاناں تو پہلا آپ ہی اٹھ کے جا کے سپیکر کھولنا تے کی پڑھتے ہوندے سن، جاگ بندیا جاگ ویلا سرگیا، سن دے ہو کہ نہیں؟ وہ سن دے ہو کہ نہیں؟ سو گئے ہو؟ سن دے ہو نا؟ اللہ پاک تو انہوں جزا عطا فرمائے تے صبح جرا کو اٹھ کے ہن بھی اذان سن لیا کرو، اذان سے صبح اذان پڑھنے والا کی کہندا ہے الصلاۃ خیر من النوم۔ میں نا شیخ صاحب دے اٹھن دے اوتے جڑے لوگ اٹھان دے اوتے جڑے لوگ اٹھ کے روزہ رکھدے سن تے او روزہ ہن بھی رکھدے نے، تے ہن شیخ صاحب اپنی قبر تے آرام کر رہے ہیں، تے جے انہاں دے صاحبزادگان انہاں دے گھر والے 5 وقت دی نماز پڑھن نہیں ایتھے تے میرا حال سبحان اللہ دا مینہ پی جانا چاہیے سی، کم از کم دوجے نہیں تے گھر والے تے کہنا چاہیے ہے سبحان اللہ۔ کہ اگوں تسی اندازہ کرو کنے کو او قبر چ انہاں دی روح کنی کو خوش ہوندی ہوے گی، اے ذرا تسی بھی میرے نال مل کے پڑھو کرا کے انہاں دی یاد تازہ ہو جاوے۔ کی پڑھدے سن؟ جاگ بندیا جاگ ویلا سرگیا، جاگ بندیا جاگ ویلا سرگیدا، کھلائے دربار محمد عربی دا، کھلائے دربار محمد عربی، جاگ ویلا جاگ جاگ بندیا جاگ ویلا سرگیدا، کھلائے دربار محمد عربی۔ اونی دیر تک محب دی محبت اپنے محبوب دی محبت کامل نہیں ہو سکتی جنی دیر تک محب اپنے محبوب دے نقشے قدم تے نہیں چلے گا۔ صبح اٹھ کے نماز پڑھیا کرو گے، یہ کیا ہے؟ اے محفل وچ آن دا مقصد ہے۔ ہن کئی لوگ کہندے لو جی وعدہ لیا ہے تے ہن وعدہ اسی پورا نہیں کر سکے، اسی گناہگار ہو گئے، سانوں فلانے خطیب صاحب نے گناہگار کر چھڑیا۔ بھائی تانوں گناہگار اسی کیتا ہے، تسی گناہگار خود ہوئے۔ میں ہن قرآن پاک پڑھیا، تسی شاید غور نہیں کیتا، اس گل وال بھی میرا اشارہ سی۔ قرآن پاک وچ اللہ تعالیٰ نے کی فرمایا نبیاں نو، قال اقررتم، اور نبیو تسی اقرار کر لیا، اور رسولو تسی اقرار کر لیا، این کر لو کہ خدا تعالیٰ نے ہاتھ کھڑے کرائے سن۔ قال اقررتم، کیا تسی اقرار کر لیا؟ نبیوں نے کو کیا قالو اقررنا، ہاں یا اللہ سے اقرار کر لیا ہے جی، اور روح پیدا ہوئی سن، ہاں یہ پیدا نہیں ہوئے تو انہوں نے روح پیدا ہوئی سن، تے روح نے کیا قالو اقررنا۔ میں اپنے ماحول سے ذرا تھوڑا جنا وہ ترجمہ پہ کرنا وا، ماحول پہ انداز پیش پہ کرنا وا۔ نبیاں نو خدا تعالیٰ نے فرمایا وعدہ کر دے ہو، تے سارے نبیوں نے کوئی نہیں کہ یا اللہ اسی وعدہ نہیں کرتے، نہیں، انہاں کیا قالو اقررنا، یا اللہ اسی اقرار کرنے ہیں۔ نیکی دے کام دے واسطے لوکاں کو وعدہ لینا یہ خدا دی سنت ہے، تے وعدہ کرنا یہ انبیاء دی سنت ہے۔ نیکی دے کام واسطے بولو، وعدہ لینا خدا دی سنت ہے تے وعدہ کرنا اے
अंबिया दी नबियां दी सुन्नत है। मैं तुहाडे कोलों वादा लेना वा, सुबह उठ के नमाज पढ़ा करोगे? बोलो बोलो इंशाअल्लाह ताला, जरूर इंशाअल्लाह ताला। अल्लाह ताला खैर फरमाए। सर्दियां दी रातां आ गई ने, कोई एडी वड्डी गल नहीं इंशाअल्लाह ताला। लंबियां लंबियां रातां ने तो हुण ते नींद भी माशाअल्लाह बड़ी जल्दी पूरी हो जाती है। ते जे बंदा सुबह जान बुझ के, और याद रखिया जी, ये साडी कोई खुश नसीबी नहीं बल्कि बड़ी साडी बदबख्ती है। असी टाइम से नहीं सोंदे, अपनी मर्जी नाल ना असी सोने आ, अपनी मर्जी नाल ना असी उठने आ। देखो ना, मैं वैसे अपनी वड्याई नहीं करता, अल्लाह ताला दा ज़ात पाक दा बड़ा फजल ते बड़ा करम है। एक तुहानू अर्ज करन दे वास्ते, तुहाडी सलाह दे वास्ते, तुहानू फिक्र दिलाने वास्ते मैं अर्ज करना वा। कदी कितने है वे, कदी कितने सुबह दी नमाज च मेरी गैर हाज़री हो जाए, वरना अल्लाह ताला दे फजल करम दे नाल 1 साल जामे मस्जिद कमरुल इस्लाम दे विच मेरा ऐसा गुजरिया सी। 1 साल, 2-4 साल पहला दी गल है, 1 साल ऐसा गुजरिया सी। किसी साल वैसे मेरे 2, 4, 5, 10 नागी हो जाते सन फजर दी नमाज के टाइम पे, लेकिन 1 साल ऐसा गुजरिया सी रमज़ान शरीफ तो लैके अगले रमज़ान मुबारक तक पूरे साल दे विच फजर दी नमाज टाइम ते मेरा एक भी गैर हाज़री ते मेरी एक भी मेरा नागा नहीं सी होया। ये जिम्मेदारी होनी है ना, नमाज पढ़नी है ना तो नमाज पढ़ानी है, ये जिम्मेदारी है। तो जे नमाज पढ़ानी जिम्मेदारी है तो नमाज पढ़नी भी तो जिम्मेदारी है ना। तो जे बंदा सुबह उठ के अपने काम के वास्ते जाग आ जाती, क्या नमाज वास्ते जाग नहीं आ जाती? अपने काम के वास्ते सारियां थकावटां दूर हो जाती हैं, क्या नमाज वास्ते थकावट दूर नहीं हो जाती? और तेरा जिसम थकिया भी होवे, तू उठ के गर्मियां दियां रातां होण ते थकावट की परवाह ना कर, तो जे सर्दियां दियां रातां होण ते ठंडे ठंडे पानी की परवाह ना कर, तू उठ के वजू कर, नमाज अदा कर, तेरा जिसम फ्रेश हो जाएगा, तेरे जिक्र को सुकून मिल जाएगा, तेरे दिल नो तेरे जिस्म नो सुकून मिल जाएगा। क्यों? इस वास्ते ना दुनिया से ना दौलत से ना घर आबाद करने से, ना दुनिया से ना दौलत से ना घर आबाद करने से, तसल्ली दिल को मिलती है खुदा को याद करने से, तसल्ली दिल को मिलती है खुदा को याद करने। अब तुहाडे विच माशाअल्लाह बड़े बड़े 5 वक्त दे पक्के नमाजी बैठे हुए हैं, तुहाडे विच बड़े बड़े 5 वक्त दे पक्के नमाजी ते मस्जिद दे बड़े सके नमाजी बैठे हुए हैं, ते कई वो भी है जिहड़े कच्चे नमाजी बैठे ने। मैं कहना वा, जिवें आप सब कहते हैं खरबूजे नूं वेख के खरबूजा रंग फड़ लैंदा है, ते जिहड़े कच्चे पक्कियां कोल बैठे हो ना, जिहड़े कच्चे नमाजी पक्कियां कोल बैठे हो ना, जरा खरबूजे दे कोलों खरबूजा रंग फड़ लवे, तुसीं भी दिल नाल वादा करो इंशाअल्लाह ताला 5 वक्त दी नमाज पाबंदी नाल पढ़ांगे, इंशाअल्लाह 5 वक्त दी नमाज पाबंदी नाल पढ़ांगे। और दूसरी गल है कि मैनू अल्लाह ताला दी ज़ात पाक तौफीक अता फरमाए, तुसीं सारी मदीने चले जाओ। तुहाडे विचों किहड़ा मदीने शरीफ गया है जी? तुहाडे विचों किन्नू किन्नू अल्लाह पाक ने मदीने शरीफ की हाज़री नसीब की है? सुभान अल्लाह। चंद साल पहले मैं थले कर लो, तकरीबन 3-4 साल पहले शेख लियाकत अली साहब भी बानी महफिल साहब खाना भी अल्लाह ताला के फजल के नाल मदीने शरीफ हाजिर होए सन। उस वक्त मैं भी सा, हाफिज मोहम्मद शहबाज साहब भी सन, मौलवी अब्दुल रहमान साहब भी सन, और माशाअल्लाह साडे होर भी साथी विच बैठे हुए हैं। ये माशाअल्लाह अल्लाह ताला दे फजल करम दे नाल महल्ला अली असगर कॉलोनी तो तकरीबन कट्ठियां असी 7-8 अफराद दा काफिला सी, यके बाद दीगरे इस महल्ले विचों अल्लाह ताला दे फजल नाल 15 तो 20 अफराद उमरा शरीफ करने वास्ते गए सन। ते जे अल्लाह पाक तुहानू सारियां नू मदीने दी हाज़री नसीब कर देवे ते मस्जिद नबवी विच जाके तुसी एक नमाज पढ़ो ते अल्लाह पाक तुहानू एक नमाज दे बदले 50,000 नमाज दा सवाब अता फरमाए। है ते जे वापस आके भी असी नमाज नहीं पढ़नी ते साडे हजूर किबला आलम अलहाज पीर मुफ्ती अबू दाऊद मोहम्मद सादिक साहब रहमतुल्लाह तआला अलैह फरमाते होंदे ने, मक्के गए मदीने गए करबला गए, जैसे गए थे वैसे ही चल फिर के आ गए। यार मदीने शरीफ जाओ ते मदीने दा रंग ना चढ़े। कई मदीने शरीफ जाते हैं, मक्के हज किया माशाअल्लाह, किन्ने मैं तो 7 हज किए ने, मैं जी उमरे का पता ही कोई नहीं मैं उमरे किने कीते ने, ते मुंह ते दाढ़ी फिर भी कोई नहीं,
सिर फिर भी नंगा, डिंगा चीर फिर भी निकलिया होया, पैंट शर्ट फिर भी पाई हुई है। की तेन मदीने का रंग चढ़िया बई, की तेन मक्के का रंग चढ़िया है? खरबूजे को वेख के कम से कम खरबूजे को रंग तो फड़ना चाहिए सी ना। ते नबी पाक ने सलातो सलाम दियां सुन्नतां दे रंग दे विच अपने आप रंगो, ते दुनिया विच भी कामयाबी, ते कब्र विच भी कामयाबी, ते हशर विच भी कामयाबी। दोनों आलम में तुम्हें मकसूद गर आराम है, उसका दामन थाम लो जिसका मोहम्मद नाम। भाई गल ये कि अगर कोई बंदा दाढ़ी शरीफ रख लवे ओदा बिगड़दा की है? हाफ साहब एक तो कुछ बिगड़ता नहीं, दूजे नंबर ते खुदा ताला उन्होंने इत्थे भी इज्जत ता फरमाएगा, कब्र विच भी इज्जत ता फरमाएगा, ते हशर दे विच भी इज्जत ता फरमाएगा। ते साडे हजूर किबला हाजी साहब रहमतुल्लाह अलैह फरमांदे हुंदे सन, जे तू अपना डिंगा चीर सीधा कर लवे, सिर दे उत्ते टोपी पा लवे, सिर कज लवे, ते 5 वक्त की नमाज अदा करें, ते वालिदैन दा अदब करें, वड्डियां दा अदब करें, छोटियां दी शफकत करें, रिज़्क़े हलाल कमावे, ते अपने बीवी बच्चों को रिज़्क़े हलाल खवावें, ते तेनू अल्लाह ताला इनाम की अता फरमाएगा। लहुमुल बुशरा फिल हयातिद दुनिया व फिल आखिरा, तेरे वास्ते दुनिया में भी खुशखबरियां ने, तेरे वास्ते आखिरत दे विच भी खुशखबरियां। लेकिन अपने आप को नेक बनाओ, अपने आप को सीधे रस्ते ते चलाओ, अपना किबला दुरुस्त करो, अपना किबला मोबाइल ना बनाओ। ड्रामे ते फिल्मां ते फेसबुक ते यूट्यूब ते इंटरनेट ये तुहाडा किबला नहीं। तुहाडा किबला केड़ा होवे? खाना काबा तुहाडा किबला होवे। 5 वक्त की नमाज होवे मुंह तरफ किबला शरीफ, फजर होवे मुंह तरफ किबला शरीफ, जोहर होवे मुंह तरफ किबला शरीफ, असर होवे मुंह तरफ किबला शरीफ, मगरिब होवे मुंह तरफ किबला शरीफ, इशा होवे मुंह तरफ किबला शरीफ, तहज्जुद होवे मुंह तरफ किबला शरीफ, इशराक होवे मुंह तरफ किबला शरीफ, चाश्त होवे मुंह तरफ किबला शरीफ, जुम्मा होवे ते फिर भी मुंह तरफ। ते जे बंदा जुमे वाले दिन थोड़ा जिहा टाइम जल्दी आ जाए मस्जिद दे विच, ते तुहानू अल्लाह ताला इनाम की अता फरमाएगा। अज की वार से जुमे रात ते सुबह की ये बोलो, ए हदीसे पाक भी याद रखो। ते सुबह का दिन जड़ा ये आने वाला दिन तुसी करना की है? नबी पाक ने सलाम ने फरमाया, जेड़ा बंदा जुमे वाले दिन सब तो पहले मस्जिद विच आउंदा है, गल बनी है ना, जेड़ा पहला आवे पहला पावे, ठीक है। जदों जुमे की पहली अजान होंदी है ना, ते फरिश्ते मस्जिद के दरवाजे के उत्ते कलम ते दुआ लैके खलो जाते हैं। सोने दियां कलमां ते चांदी दियां तख्तियां होंदियां जेड़े होंदे ना आउण वाले उन्हां दे नाम लिखदे ने। ते जिस वक्त खतीब साहब मिंबर दे उत्ते बैठ जाते हैं उस वक्त कलमां दुआतां फरिश्ते वो किताबां वो कापियां बंद कर देंदे ने। जेड़ा पहला आया है अल्लाह ताला ने कितना सवाब अता फरमाया? मेरे ते तेरे आका अलैहि सलाम ने फरमाया। किने फरमाया? बोलो, मेरे ते तेरे आका ने फरमाया। ओ मेरे ते तेरे नबी जी दी जुबान विचों खुदा बोलदा है। ते जे तुहाडा ज़ौक होवे ते मैं इत्थे एक शेर पढ़ दवां तुहाडे ज़ौक वास्ते। साडे नबी दी जुबान साडे वास्ते कुरान, साडे नबी दी जुबान साडे वास्ते, साडे नबी साडे वास्ते कुरान, किसे गैर दा बयान चंगा लगदा नहीं, किसे गैर दा बयान चंगा लगदा नहीं। कईयां ने पहली अजान होने तो बाद भी दुकानां खोलियां होंदियां ने, खुतबा जमा शुरू हो जाता है फिर भी दुकानां खुलियां होंदियां ने, कारोबार करते होंदे ने। कई लोग जानबूझ के अपने घरां च बैठे होंदे ने। सुनो, मेरे ते तेरे नबी दा फरमान हजूर फरमाउंदे ने, नबी पाक ने सलातो सलाम ने इरशाद फरमाया, जेड़ा बंदा सब तो पहले खुतबा जुमा सुनन दे वास्ते मस्जिद विच आएगा, अल्लाह ताला उन्हें ऊंट दी कुर्बानी दा सवाब अता फरमाएगा। किहदी कुर्बानी दा? बोलो, अमीर लोग साल बाद कुर्बानी देंदे ने, ते दुंबे दे देंदे ने, बकरे दे देंदे ने, छतरे दे देंदे ने, बकरी दी कुर्बानी देंदे ने। ते बकरे दी कुर्बानी दवो ते एक कुर्बानी दा सवाब, छतरे दी कुर्बानी दवो ते एक कुर्बानी दा सवाब, बकरी दी कुर्बानी दवो, भेड़ दी दुंबे दी कुर्बानी दवो ते बोलो एक कुर्बानी दा सवाब। ते जे ऊंट दी कुर्बानी दवो किनियां? 7 कुर्बानियां दा सवाब। तुसी गरीबो किड्डे खुश नसीब हो, किड्डे खुश बख्त हो। अमीर लोग साल बाद एक कुर्बानी दा सवाब हासिल करन, तुसी 8वें दिन 7 कुर्बानियां दा सवाब हासिल करो।
عمل نہ کرو تو پھر بد نصیبی ہے، محرومی ہے نا، تے جے عمل کرو تو کنی خوش نصیبی ہے۔ یہ غریباں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انیاں ساتاں عطا فرمائیاں نے، کیوں؟ اللہ تعالیٰ دے پیارے محبوب نو امیراں نال دے پیار سی تے غریباں نال بہتا پیار سی۔ امیر تے جنت وچ بعد جان گے، غریب پہلے جنت وچ جان گے۔ تے اے جان بوجھ کے خطبہ جمعہ ضائع نہیں کرنا چاہیے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلے آؤ تے زیادہ ثواب حاصل کرو، تے قرآن پاک نے صاف ارشاد فرمایا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ، اور جمعے دی جدوں اذان ہو جاوے اپنے کاروبار چھڑ دو، خرید و فروخت بند کر دو، رزق حلال جمعے دی اذان تو پہلے وے تے رزق حلال جمعے دی نماز تو بعد وچ۔ جمعے دا جدوں ٹائم شروع ہو جاوے اس وقت رزق حلال نہیں ہوندا، تے خود بھی رزق حلال کھاؤ تے اپنے بیوی بچیاں نو بھی رزق حلال کھواؤ۔ اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمائے، گھر والے نو اللہ تعالیٰ بہتا رزق وچ اضافہ فرمائے تے رزق وچ برکتاں عطا فرمائے۔ تے جننے بھی سارے مسلمان بھੈਣਾں بھرا تے جمع ہوئے نے محفل میلاد مصطفیٰ دے واسطے، محفل میلاد مصطفیٰ وچ آਉਣ دا مقصد تاں پورا ہوئے گا جے اسی اپنے اللہ تے اپنے پیارے نبی دے نال پکا وعدہ کر کے اس وعدے دے اوتے عمل کران گے، انشاءاللہ تعالیٰ اسی 5 وقت دی نمازاں کنیاں نے بولو، ہتھاں دی انگلاں کنیاں نے، رات نو اپنی اپنی دکاناں دا ساری دیہاڑی دا حساب کتاب کر کے سوندے ہو، ذرا دی بھی دیکھیا کرو، اپنے ہتھاں دی انگلاں ویکھیا کرو تے اپنی نمازاں بھی دیکھ لیا کرو، نمازاں دا حساب کتاب کر کے سویا کرو جے نمازاں کنیاں پڑھیاں نے۔ اس واسطے میں امید کرنا وا محفل میلاد وچ آਉਣ دا مقصد کی ہے بولو؟ سب تو پہلا 5 وقت دی نماز۔ کیوں؟ اس واسطے اسی اس نبی دا میلاد منا رہے ہاں جس نبی نے دنیا دے اوتے تشریف لے اوندیاں ساری سب تو پہلے خدا نو سجدہ کیتا۔ اے میلاد مصطفیٰ دا پہلا سبق ہے۔ حضور نے اوندیاں سار کی کیتا بولو؟ سجدہ کیتا، لے کے پہلو میں غم امت نادار آئے، امتی امتی کہتے ہوئے سرکار آئے۔ او سجدہ پاویں امت دی بخشش واسطے کیتا سی لیکن سجدہ تے کیتا سی نا، تے سجدہ نماز دے رکناں وچوں ایک رکن ہے۔ اللہ پاک سانو دنیا اور آخرت کی کامیابیاں حاصل کرنے کی توفیق عطا فرمائے۔ فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی، جناب آمینہ سنتی تھی یہ آواز آتی تھی، یا نبی صلی اللہ علیہ وسلم، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ علیکہ، صلوات اللہ علیکہ، حبیبی یا رسول اللہ، آپ کے در کی فقیری تو جہاں کی ہے امیری، آ گیا ہے وقت پیری، آ گیا ہے وقت پیری، کرنا للہ دستگیری، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ علیکہ، چاندنی کے وقت آنا، چہرہ انور دکھانا، اپنے دامن میں چھپانا، اپنے دامن میں چھپانا، کلمہ طیب پڑھانا، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ علیکہ، حافظہ اب ہاتھ اٹھا کر سب کے
रोजा पे जाकर अपने रोजा पे जाकर या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलवातुल्लाह अस्सलाम सब्ज़ गुंबद के मकीन अस्सलाम रहमतल लिल आलमीन अस्सलाम सब रसूलों के रसूल ये सलामे आज जाना हो कबूल। तमाम हज़रात तशरीफ रखो। आज तकरीबन माह रबीउल अव्वल शरीफ की 22 तारीख गुजर चुकी है, 23 तारीख मेरा ख्याल शुरू हो चुकी है, तो तकरीबन एक हफ्ता रबीउल अव्वल शरीफ का बाकी रह गया है। इस मौके उत्ते साडे हजूर किबला अलहाज पीर मुफ्ती अबू दाऊद मोहम्मद सादिक साहिब साडे पीर मुर्शद फरमाते होंगे सन, सुनियो जश्न मीलाद घर घर मनाओ सभी, आ गया है तुम्हारा हमारा नबी। कोई अमीर है कोई गरीब है, नबी पाक ने सलातो सलाम का जिस घर विच एक मरतबा मिलाद हो जाए, हजरत इमाम इब्ने हजर मक्की रहमतुल्लाह अलैह फरमाते ने कि सारा साल अल्लाह के फरिश्ते आसमान तो उतर के उस जगह का दीदार करते रहते हैं। मैनूं बड़ी चंगी तरह याद है कि साडे महला रियासकर गोली में बड़े लोगों ने माशाअल्लाह अपने घरों में महफिल शुरू कीतियां सन। अज तो तकरीबन भाई गल सुनो तवज्जो नाल थोड़ी जी गल सुन लो। अज तो तकरीबन कोई 20-25 साल पहले जदों रबीउल अव्वल शरीफ सर्दियों में आउंदा हुंदा सी, उस वक्त काफ़ी अहबाब ने महफिल शुरू कीतियां, लेकिन उस वक्त मैनूं उन्हां दे मकान भी याद ने, उन्हां दे घर भी याद ने, किस तरह दे है सन ते किस तरह दे नहीं सन। कच्चे मकान ते थल्ले जगह भी कच्ची हुंदी सी। बड़े साडे महल्ले च ऐसे घर उस वक्त उन्हां दे मकान कोई एडे शानदार नहीं सन, तो उन्होंने अपने घर में बड़े शौक ज़ौक नाल महफिल करनियां। महफिले मिलादे मुस्तफा की बरकत के नाल अज माशाअल्लाह उन्होंने घर जाके वेखो अल्लाह ताला की ज़ात ने आली शान मकान उन्होंने बना दिते। महफिले मिलादियां बरकतां ने, लेकिन यह घर वो वे शेख लियाकत अली साहब का तकरीबन मेरा ख्याल 20-25 साल तो लैके हुण तक तसलसल दे नाल महफिले मिलादे मुस्तफा हो रही है। हो सकता है मेरा ये गुमान गलत ही होवे, 1 साल का शायद नागा पिया है, बाकी हर साल इस घर में महफिल मिलाद कदों हो रही है? तकरीबन 20-25 साल तो लैके तकरीबन कम अज कम 25 साल तो महफिल मिलाद शुरू हुई है, अजे तक माशाअल्लाह हो रही है। अज़ल से मेरे नबी की महफिल सजी हुई है, सजी रहेगी। दरे नबी पर जबी हमारी झुकी हुई है, झुकी रहेगी। दरे नबी पर जबी हमारी झुकी हुई है, झुकी रहेगी। हमारी नबी के सदके हमारी झोली भरी हुई है, भरी रहेगी। सुनहरी हमारे सीने सुनहरी जाली लगी हुई है, लगी रहेगी। लेकिन उन्होंने मेरे मुसलमान भैनों भरावां नूं जरा गौर करना चाहिए कि असी महफिल क्यों छड़ छड़ियां ने अपने घर में। साडे घर में सारा साल पता नहीं टीवी चलता रहिंदा है, फिल्मां चलदियां रहिंदियां, ड्रामे चलते रहिंदे ने, पता नहीं जो बच्चा बच्ची पैदा होवे खुसरे नचदे रहिंदे ने, पता नहीं की कुछ होंदा रहिंदा है। लेकिन क्या साल दे विच एक मरतबा साडे घर में महफिल मिलाद मुस्तफा नहीं हो सकती? हो सकती है कि नहीं हो सकती? ये अपनी अपनी तौफीक के मुताबिक मनानी चाहिए, करनी चाहिए। साडा घर हजूर दे मिलाद तो महरूम ना रहे। यारो जे असी गुनाह करने तो सानू नाल फिर चंगा काम भी करना चाहिए ना। तो अल्लाह ताला फरमांदा है अगर तुसी चंगे काम करोगे, नेकी दे काम करोगे, उन्हां नेका कामां दे सदके हो सकता है खुदा ताला तुहाडे गुनाह भी माफ फरमा दे। ते अपने घर नूं
نبی پاک علیہ السلام دے میلاد دے چراغاں دے نال روشن کرو تے اللہ تعالیٰ سب نو جزا عطا فرمائے۔ انہاں ساڈے مسلمان بھیناں بھراواں نوں محلے داراں نوں او وقت یاد کرنا چاہیے ہے اور او اپنا ماضی یاد کر کے پھر حضور دے میلاد دے زیورات دے نال اپنے گھر نوں مزین و آراستہ کرنا چاہیے ہے۔ اللہ پاک سب نو جزائے خیر عطا فرمائے۔ جشن میلاد گھر گھر مناؤ سبھی، آ گیا ہے تمہارا ہمارا نبی۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وصحابہ وبارک وسلم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا پروردگار عالم اپنا فضل و کرم رحمت برکت ہم سب کے شامل حال فرما۔ نماز عشاء سے لے کر اب تک جو تلاوت قرآن، نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پڑھی گئی، درود پاک پڑھا گیا، نعرے لگائے گئے، قرآن و حدیث کی روشنی میں نبی پاک علیہ السلام کا میلاد بیان کیا گیا، حضور کے آنے کے تذکرے کیے گئے، نبی پاک علیہ السلام کی تشریف آوری کا ذکر خیر کیا گیا، اور ساتھ ساتھ عقائد کی اور اعمال کی اصلاح بھی کی گئی، فکر بھی دلایا گیا۔ یا پروردگار عالم جو سامعین نے سنا، یہ ساری محفل پاک کو اپنی بارگاہ میں قبول فرما۔ اس محفل پاک کا ثواب صاحب میلاد حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی روح پاک کو پیش کرتے ہیں، قبول فرما۔ نبی پاک علیہ السلام کے توسط سے آپ کے والدین حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت آمینہ رضی اللہ تعالیٰ عنہ، حضور علیہ السلام کی رضائی مائیں بالخصوص حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ، حضور علیہ السلام کی والدہ محترمہ جناب آمینہ سے لے کر حضرت حوا تک آپ کی تمام امہات، آپ کے والد گرامی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سے لے کر جناب آدم علیہ السلام تک آپ کے تمام اباؤ اجداد، اور نبی پاک علیہ السلام کے تمام صحابہ کرام، صحابیات، اہل بیت پاک، ازواج مطہرات، میرے نبی علیہ السلام کی 4 صاحبزادیاں، حضور علیہ السلام کے 3 صاحبزادے، حضور علیہ السلام کے صحابہ کرام، شہدائے بدر، شہدائے احد، شہدائے خندق، شہدائے حنین، شہدائے تبوک، شہدائے یرموک، شہدائے کربلا، شہدائے کشمیر، شہدائے فلسطین، تمام شہدائے اسلام کی ارواح کو اس محفل پاک کا ثواب پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ یا پروردگار عالم جتنے بھی ہمارے دوست احباب، مسلمان بہن بھائی دور و نزدیک سے محلے دار اس محفل پاک میں حاضر ہوئے، ان کے لیے بھی دعا کرتا ہوں یا اللہ اس حاضری کی برکت سے ان کو مکہ المکرمہ اور مدینہ المنورہ کی حاضری نصیب فرما، اور ان میں سے جس کے جتنے بھی عزیز وفات پا چکے ہیں مولا سب کی ارواح کو اس محفل پاک کا ثواب پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ یا رب العالمین سب کے کاروبار میں، مال جان میں برکت عطا فرما، رزق حلال میں وسعت عطا فرما۔ آج بالخصوص جناب شیخ لیاقت علی صاحب کا یہ سالانہ ختم پاک بھی سمجھ لو، یا اللہ پاک ہم بالخصوص صاحب خانہ بانی محفل جناب شیخ لیاقت علی مرحوم کی روح کو اس محفل پاک کا ثواب پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ یا اللہ پاک شیخ صاحب کی قبر کو اپنے نور سے منور فرما، ان کی قبر کے اوپر قبر میں رحمت و برکتوں کا نزول فرما۔ یا اللہ پاک ان کو قبر کے اندر نبی پاک علیہ السلام کی زیارت اور شفاعت نصیب فرما، ان کو قبر کے اندر جنتی بچھونا عطا فرما، جنتی لباس عطا فرما، جنت کی ہوائیں عطا فرما، ان کو جنت کی نعمتیں عطا فرما۔ نبی پاک علیہ السلام کے توسل سے یا اللہ پاک ان کی قبر کو جنت کا باغ بنا۔ الہ العالمین ان کے صاحبزادگان کو ان کے نقش قدم پہ چلتے ہوئے اور باقی احباب کو بھی 5 وقت کی نماز با جماعت پابندی سے ادا کرنے کی توفیق عطا فرما۔ یا پروردگار عالم سب کی خالی جوڑیاں اپنے فضل و کرم سے بھرپور فرما۔ جو بے اولاد ہیں یا اللہ میلاد کا صدقہ سب کو نیک فرما بردار اولاد عطا فرما۔ یا اللہ جو بے روزگار ہیں ان کو اچھا روزگار عطا فرما۔ یا اللہ جو تنگ دست ہیں ان کی تنگ دستیاں دور فرما۔ یا پروردگار عالم جو بیمار ہیں ان کو صحت کاملہ شفا عاجلہ عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کو نبی پاک علیہ السلام کی سچی محبت، حضور کا سچا پیار اور نبی پاک علیہ السلام کا سچا پکا حقا امتی بننے کی توفیق عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔